अगर महसूस ना कीजिएगा सैयद होने के नाते से, हुसैन बादशाह का जायर होने के नाते से, मज़लूम करबला का सबसे छोटा मदा होने के नाते से, हर आज़ादार की मिन्नत करता हूँ कि एक एक कदम जाने पे मिंबर आ जाए। जो बंदा सैयद की मिन्नत पे, जायर की मिन्नत पे, नौकर की मिन्नत पे आ सकता है, नजर अल्लाह नियाज हुसैन एक एक कदम जाने पे मिंबर आ जाए। पढ़ो सलवात बवाज़े बुलंद। बड़ी मेहरबानी। नारे तकबीर। खालिक अकबर का नाम बुलंद है, शिया कौम की पहचान का नारे अली के भी खालिक का नाम है। बुलंद आवाज से नारे तकबीर, नारे रिसालत। नबियों के सुल्तान का नाम है, हसनैन के नाना का नाम है, अली के भी आका का नाम है। बुलंद आवाज से नारे रिसालत, नारे हैदरी। जिनकी रगों में विलायत अली है, हाथों से हैदरी। पढ़ो सलवात बवाज़े बुलंद। इजाजत मेरे सरदार इश्क की नमाज शुरू की जाए, पिछले सरदार आपकी भी इजाजत है। औज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम, बिस्मिल्लाहिर रहमानिर रहीम, وبه نستعين وصلى الله على محمد وآله الطيبين الطاهرين المعصومين المنتخبين المنتجبين ولن الله على أدائهم أجمعين من يوم عداوتهم إلى يوم الدين رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي काफी अब आप तशरीफ फरमा है, दरूद की आवाज बहुत ही कम है। छहवें ताजदारे विलायत फरमाते हैं, जो बंदा हमारी जात पे बवाज़े बुलंद दरूद पढ़े, अल्लाह उसके कबीरा सगीरा गुनाह माफ करता है, अपने अपने गुनाहों की माफी के लिए बुलंदर सलावत। दुआ है परवरदिगार आलम बानियाने मजलिस का खर्च खर्जात लंगर नियाज अपनी बारगाह में कबूल व मंजूर फरमाए। परवरदिगार आलम बानियाने मजलिस की जितनी नेक दिली हाजात हैं अपनी बारगाह में पूरी फरमा। अज़दारों के इज्जत वाले दरबार में आया शाम की मलका, कदम ब कदम अजरे अजीम अता फरमाए। मालिक जो बीमार हैं, बीमारे करबला की बीमारी का सदका शफाए कामला अता फरमाए। जो बे औलाद हैं, बाबुल हवैज चलाद अली असगर बादशाह की नालैन का सदका मालिक मातमी बेटे नसीब फरमा। जिस जिस बंदे तक मेरी आवाज़ जारी है, वो बारगाह में मौजूद है या बारगाह से बाहर मौजूद है, अगर मेरी आवाज़ उसकी समाअत के पर्दे के साथ टकराए तो वाजिब समझ के अमीन कहे। मेरे अल्लाह, मजलूम करबला के मजलूमी का वास्ता, पारा चिनार के मजलूम आज़ादारों की हिफाजत फरमा। मेरे अल्लाह, जो जख्मी हैं उन्हें जल्द सेहत याबी अता फरमा। मेरे अल्लाह, अली बादशाह की बेटी के पर्दे का सदका, पारा चिनार की बेटियों के पर्दे सलामत फरमा। सैयद एहसन शाह जी से लेकर बिरादर मोहतरम अली मेहदी शाह जी तक जितने अहबाब इस कारवान का हिस्सा हैं, मुमकिनात की मालकिन तमाम की तौफीकात में इजाफा फरमा। कोशिश करना, अमीन जरूर कहना। मेरे अल्लाह, तुझे अली बादशाह की आलिया बेटी के पर्दे का वास्ता, इस नाजुक दौर में हर शरीफ माँ बहन का पर्दा सलामत फरमा। मेरे अल्लाह, उस वक्त तक किसी मातमी जवान को मौत न दे जब तक 14 का जवाहिर न हो जाए। लाखों दुआओं की एक दुआ हो ही नहीं सकता, बंदो हमेशा घर दाते आमीन। ना के मालिक सैयदा की अजमत का वास्ता, मुंतकिम में खून सैयदा, तीसरे सैयदा, वारिस दस्तार मुस्तफ़ा, वारिस ज़ुल्फ़िकार मुर्तज़ा, इमाम ज़माना का जलवा, हमें इस काबिल बना हम पक्के इमाम की ज़ियारत कर सकें। मेरे अल्लाह, ये जो हाथ बुलंद है, सखी हुसैन के जख्मी हाथों का सदका, इस इज्जत वाली बारगाह से कोई खाली हाथ ना जाए। पढ़ो सलवात बवाज़े बुलंद। छेवें ताजदारे विलायत फरमाते हैं, जड़ बंदा साड़ी रात के खोले दिल नाल सलवात पढ़े, सारा साल उसके रिस्क च कमी नहीं आती। हिका पढ़ो ते बुलंदर सलवात।
عزمو یقینو ہمتو صبرو رضا کے ساتھ. توجہ نہیں میری جانب، بڑی صاحب کوئی لمبی چوڑی نوکری نہیں، جتنے عزادار تشریف فرماؤ گھر میرا اپنا بانی دی حیثیت پائی جائے، زیادہ انتظار تھانوں بھی نہیں کرانا، زیادہ وقت تھوڑا نہیں لینا، جتنے جوان ماتمی بزرگ تشریف فرماؤ پہلا شکر ویرون ہاتھ کھول باویں تھوڑی جی منت کریں، بیدار ہو کے بانے، ایکٹیو ہو کے بانے، حسین دے سارے عزادار آئے بیٹھے ہو، سید الساجدین دے نوکر آئے بیٹھے ہو، پہلا شعر بھائی جان میں پڑھ رہے ہیں، پہلے شعر وچ اگلے مصرعے میں ایک منظر وکھانا، لالا منظر نظر آ جاوے تے ہاتھ چا کے تائید کر دینا، جنو نظر نہ آوے اس کلو میں معافی مانگ کے شعر دے حوالے پیا کردا، عزمو یقینو ہمتو صبرو رضا کے ساتھ. تصور آباد گرمی ہے کوئی نہ، موسم خوشگوار ہے، میسم پہلا شیر پیا پڑھدا تے یاسر پیر بندہ چپ کر گیا، ای ماحول وچ ای موسم وچ والا ارمان تلک سی بھئی وطن والا شیر دی قدر نہ کیتی، عزمو یقینو ہمتو صبرو رضا کے ساتھ. ویکھنا میرے پاس شیر تہاڈے حوالے منظر پیش کرنا ہے، عزمو یقینو ہمتو صبرو رضا کے ساتھ، صحرا میں ایک شخص کھڑا ہے خدا کے ساتھ. ہاں بھائی جانو سمجھ آئیے، ہاں جاہاں بہت مہربانی ہے، بہت شکریہ، اچھا جی بہت شکریہ، بہت مہربانی بھائی جان، تو آڑے کیا کہیں گے، مل کے ہے دری زندگی ہو گئی، عزم و یقین و ہمت و صبر و رضا، لالا مولا دے منبر تے کھڑا میں، عقیدہ ہے میرا، ایمان ہے میں، ذاکری امام دے بھروسے تے نہیں، وقت دے امام دے بھروسے تے کیتی ہے، میرا بار بار بادشاہ میرے ذکر وچ حاضر وی ہے، ناظر وی ہے، مولا میں کو بے دعوی پیا ہے، مولا میں کو سن وی رہے ہیں، میں اگلا شعر پڑھیا، خدا حسین دا واسطہ جڑا بندہ اپنے آپ کو کیسر جی میں سید الساجدین دی محبت دا قیدی سمجھدا ہے، اس بندے تے واجب بولنا باقی نو چھٹی ہے، عزم و یقین و ہمت و صبر و رضا کے ساتھ، صحرا میں ایک شخص ہے خدا کے ساتھ، ہم ہیں اگر میرو والی شیر نہ سنیا تو کتنا پڑا، ہم ہیں چچو نیر، ہم ہیں رسول پاک کی عطرت کے سوگوار، ہم ہیں دیے کے ساتھ زمانہ ہوا کے ساتھ، اجر ادا کرو جائیں گے ہم چاہے ہوری جی، آجا بھائی جان جی، جلال رضاری جی، نوکر حسین مالک شفا عطا فرما، ہم ہیں رسول پاک کی، تسی جی اوپر، ہم ہیں رسول پاک کی، ہم ہیں دیئے کے ساتھ، سوزی تو ساؤ میرے، ہم ہیں دیئے، دیا دن چراغ کو چاچا، ہم ہیں دیئے کے ساتھ زمانہ، میزم کچھ بندے، اگر کوئی بندہ مجلس میں پہلی دفعہ آیا نا، اس بندے کی ذات کے لیے میں بات کھول رہا ہوں، ہم ہیں دیے کے ساتھ، چچا گلزار زمانہ ہوا کے ساتھ، کس دیے کی بات کی ہے چچا، قدرت دا قیدہ قانون ہے، بندے کو پہچاننا ہوئے نا، بندے دی سجان کرنی ہوئے جمانیاں مانے، بندے کو پہچاننا ہو تو اس کے چہرے پہ روشنی کرتے ہیں، نہیں نہیں بندے حاضر کوئی نہیں، بندے حاضر کوئی نہیں، خدا حسین کا واسطہ غیر حاضر بندے دا ذاکر نہیں، یاسر پیر بندے کہندی پہچان کر، میں جملہ کا نہیں خدا دی قسم ہے، بندے دے قلب وچ حسین مسدا ہوے تے نہ بولے ہو ہی نہیں سکدا، بندے کو پہچان نہ ہوے لالا، پہچان کرنی ہو بھائی جان تو اس کے چہرے پہ روشنی کر کے مثال دیوا، رات دا وقت ہوے بندہ روڈ تے آندا پیوے، تصور بندے پہچان نہ ہوے، اس دے چہرے تے لائٹ ماردا ہے، روشنی کردا ہے تاکہ پہچانا اے کون ہے، قدرت دا قاعدہ قانون ہی ہے، کہندی پہچان کرنی ہوے، کہتی سجانا ہوے تو ان دے چہرے تے روشنی کری دیے، تو کتنی واہ واہ کرتی، اللہ کی بھری کائنات وچ اکیلا بادشاہ حسین ہے، حسین جنا پہچاننا ہی فرمان ہے، اکبر چراغ بجھا، ہائے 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 ہائے، اللہ اکبر، اللہ اکبر، اکبر چراغ بجھا، میں حسین پہچان، اللہ اکبر، جوانیاں مانو، میں آج سلامت رہن، مالک شفا عطا فرما، اکبر چراغ بجھا، مالک رزق عطا فرما، اکبر چراغ، میں نوکر، اکبر چراغ جو جا، میں حسین پہچان کر لیا،
تمام مکاتب فکر دے ہر رائٹر دی ذمہ داری قبول کر کے ادا پیاں جڑا حسین چراغ بجھایا فرمایا کہ فضائل پڑھیا جے جانے تر جا میں حسین ضامن جنت دا ہاں ایویں گل ہے چچا بندہ زندگی دی تگو دو کیوں کردا عبادت کیوں کردا جو جنت ملے حسین پہلے زمانہ دیندا پیا چاچو نیر نہیں پڑتا ہے جملہ ذہن اس کیوں آ گیا مولا دی طرف ہوئے انہاں دے حوالے پہ کردا چاچا جنت دی گل ہے تو حسین پہلے دیندا پیا زندگی بچاویں نہ جنت تے مل گئی ہے ٹر جاویں نہ تو قدماں تے کھڑا کے بول تیری ذات تھوڑی میری گل منی حسین اگر تے جنت دامے نہ تاریخ علی کوئی اٹھ کے نہیں لیا وجہ کے ہاتھ کو دسا اندھیرا چشمے وفا کو بنائی دینے لگا اندھیرا چشمے وفا کو بنائی دینے لگا پیام میں حق بھی دلوں کو سنائی دینے لگا حسین آپ کے خیمے سے کوئی کیوں اٹھتا چراغ بجھتے ہی اللہ دکھائی دے گیا صدقہ مالک پتر عطا فرمائے زندگی دی سلامت رہو حسین ملتان آزادی زندہ باد حسین آپ کے خیمے سے کوئی کیوں اٹھتا پچھلے لالے چراغ بجھ میں ہی اللہ چار مصرے ہور پڑھ پڑھا اگر اس معیار تو ودھو تے میں پڑھدا نہ تا ڈائریاں باندھ دین میں پڑھنے کو نہ مولا جان دے نے ہن بول جو پیا ماحول علاقے دا رسم و رواج حالات تھوڑے سامنے بندے اج بھی حسینیوں کو قتل پہ کر دے کوئی ڈر ہوندا تے چاچا مری دے حسینی تو کچھ آتے نہیں تو اللہ ڈر کے رہے آخر میں مصرے پڑھا ممبر حسین کا اعلان کر کے آدھا پیار جتنے آدھا دار بھر حسین آپ کے خیمے سے کوئی کیوں اٹھتا چراغ بجھتے ہی اللہ تھوڑا یہ بولو اللہ دکھائی دینے لگا ممبر دے اعلان کر کے کلندر ایک اور موجزہ پڑھ دا پہ چراغ بجھن جا چراغ بجھن جا ایک اور موجزہ پڑھتا ہوں چراغ بجھا ہے تو ہوا کیا ہے ایک نور کے اجلے دامن میں پر نور سویرا جیت گیا سب رنگ کے پرچم مات ہوئے غم پوش بھرے را جیت گیا ایک نور کی شب عاشور کی شب ایک نور کی شب عاشور کی شب فل فور چراغ بجھاتے ہی لشکر کے اجالے ہار گئے خیموں کا اندھیرا جیت گیا جاندے ہاں کمالے کو جانے اوچے اوچے ہائے نہیں آگے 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 کوئی بات نہیں ہم ہیں دیے کے ساتھ دعا کرنی ہے ہم ہیں قدیمی عزادار ہم ہیں ماں تو واقف نہیں لیکن مجھے سجدے دیتے رہا دیا ہم ہیں دیئے کے ساتھ زمانہ ہوا کے ساتھ ایک شیر میں دھیما پہ پڑھ دا این واسطے پڑھ دا پہ ابھی ویکھا کیڑا بندہ کلندر دے زور تے بول رہے آئی تے کیڑا لفظہ دے نال سفر کریں دا کربلا دے پاسے ٹر گیا پیرو والی جیڑا رہ گیا ہوں مسکین چاچا کیا بولنے مولا دے ممبر دی قسم ہے اس تی وڈا موجزہ حسین دا میں کیا پڑھا ہر کو نصیب اوجے سریعہ پہ لے گیا یا سیدہ یا سیدہ نظام بولنا آپ ادب سے تعلق ہے اردو ادب پڑھنے ہیں شعر کو محسوس کرنا ہے ہور کو توجہ بھائی جاؤ ہور کو حسین دی کریمی دسا ہور کو نصیب اوج سریا پہ لے گیا ہور کو جگہ ملی ہے سب انبیاء کے ساتھ جڑے کیمرے دے پچھو بیٹھو ہاتھ کھولو ہائے گری اللہ ہو سلامت ادا کر زندگیاں دے رنگ جی نو کہہ رہا ہور کو نصیب ہو جے سریا چلے گا
اے پارا چنار وچ ظلم کرن والے جہلو اس قوم دے ملنگ بالاں دا جذبہ ویکھا تو سمجھدا پیا اے شیعہ قوم دا رال اے سی اے ملنگاں دا جذبہ ویکھو منبر تے اعلان کر کے دشمناں نے شیعہ دی اکھ چ اک پا کے کلندر اعلان کر کے آ پیا ملت کے زین برسر پیکار مت بنا ملت کے زین برسر پیکار مت بنا فکر بشر کے پھول کو تلوار مت بنا ہم اچھے مرتضیٰ کے ملنگوں کو خواہ مخواہ سلمان رہنے دے ہمیں مختار مت بنا نہیں آیا شیعہ جڑا نہیں بولتا یار ہاتھ چا ہاتھ چے ہائے علی جی جی نوکر والا یار جی نوکر نسل دے شاہ رباں مالک لکھا لا اندر بھائی جا خدا دی قسم اے وی علی دا معجزہ ہے دس کر دس کا ایک نوٹ بھی گر جائے کسی کا جو کہیں اے اس اے دبال کریں کہ وہ پیسے لیں دے بولو نا بال دی فطرت ہے وہ پیسے لیں دے اعلان کر کے ادبیاں دس کا ایک نوٹ بھی گر جائے کسی کا جو کہیں ہم نے دیکھا ہے بڑی دیر وہ پچھتاتا ہے جانے کیا بات ہے شبیر تیرے نام پہ ہم خرچ جتنا بھی کریں اتنا مزہ آتا سلامت روانہ ہور کو اے دری ہن بان اے دری ہور کو نصیب ملنگاں دی اپنی لین ہور کو توجہ ہور کو دو چار منٹ اور پڑھ لو ہور کو نصیب او جے سدیا پہ لے گیا طبیعت لگی ہے جی ہلے شعر تے میں ہن پڑھنا مالک زندگی دراز فرماوے میرا بڑا برا ہے نہیں دبا جا دوترے قصیدے پڑھ کے آدھے قصیدہ تو حالے ہون میں پڑھنا ہے شیری میں ہون پڑھنا ہے تو میں کو مولا دے ممبر دی عظمت دی قسم اے غازی دے اللہ مچ میرا ہاتھ دے میری اٹھ سال دی زاکری دے قد تو وزنی شیر ہے جیڑا پیرو مال دی دھرتی دے عدادار دے کلے جیتے نازل پیا کردہ خدا حسین دی قسم اے دین بیا پورا پنال قدمہ دے کھڑو کے بولے ان کی داد تھوڑی میری کل وزنی ہر کو نصیب اوچے سریا پہ لے گیا ہر کو جگہ کسر حد کھولے ہر کو جگہ ہر کو جگہ ملی ہے صفے انبیاء کے ساتھ تو اعلان کر کے کلندر کہہ رہا ہے مجلس کی جوتیوں میں جگہ مل گئی مجھے مجلس کی جوتیوں میں جگہ مل گئی مجھے میرا مصلی لگ گیا فرش عزا کے ساتھ اکیلا شیعہ جڑا حد نہیں کہہ سکیا جی بھیا جی نہ کر حسین نے اللہ اکبر بہت چھوڑیا چاچا مجلس کی جوتیوں میں جگہ مل گئی مجھے میرا مصلی لگ گیا فرش شیر فضیلت داخلی ہے مخدوم زادہ لے خدا دی قسم شیر میں وزنی پڑی کھڑا ہاں زندگی ہو گئے اور کو دے رہے درست آئے مقدر کا ہور دی گل ہوئی ہے کہ تساں کے اکثر لیٹ آندے خدا دی قسم ہے وہ اویں بندہ جے لیٹ پہنچے نا تے چاچا گلزار فائدہ نہیں ہوندا وہ جائے حسین دی مجلس جتھے بندہ لیٹ بھی آوے تے فائدہ ہے لیٹ آوے تے جنت مل ویندی ہے چلو میں چار متر ہور دی گل ہو رہی ہے میں سیڑھی تے یاد نہیں کیتی کھڑا ہور دی گل ہو رہی ہے لیٹ دا ذکر آ گیا دیر دا ذکر آ گیا تے چار متر پہ پڑدا میں تے مقدر کا بدلنا ہم نے سیکھا ہور سے کربل سے مقدر کا بدلنا ہم نے سیکھا ہور سے کربل میں نہایت نامناسب ہے اگر کہہ دو کہ سست آیا بھیا سنا بھی تھا پڑھا بھی تھا مگر دیکھا نہیں تھا یہ ہمیں تو ہر نے سمجھایا کہ دیر آیا درست آیا سلام پیرو بار کے روایات کے اجر نہ کرو کہیں گے ہاں چاہو اچے اچے ہائے نری جی نو کرا
نہ کرا مقدر کا بدلنا ہم نے سیکھا حر سے کربلا میں نہایت نامناسب ہے اگر کہہ دو قصص کا پڑھا بھی تھا سنا بھی تھا مگر دیکھا نہیں تھا یہ ہمیں تو حر نے سمجھایا دیر آیا مجلس کی جوتیوں میں جگہ مل گئی میرا مصلی لگ گیا فرشے چلو ایک شعر ہور پڑھنا انہاں جواناں دی جڑی بڑی محبت نال بھیا تھوڑی خاطر جڑی محبت نال دعا پیر کر رہے ہو کیونکہ میں تھوڑی جنریشن دا ذکر انہاں بزرگاں دا دعا کرنی ہے میں تھوڑی جنریشن دا ذکر توجہ چیلنج کر کے ادا پیاں دو ترے کیمرے خانے والا زاداری جرار زاداری ملتان زاداری ترے کیمرے دی اکھ چرپا کے کائنات کو چیلنج کر کے کلندر دا پہ لختے جگر ویکھنا میرے پاس دروازہ کچھ نہیں ہویا لختے جگر پتر چاچا پتر لختے جگر مصرہ کے کافیہ کے فرش ادا کے ساتھ حر کو جگہ ملی ہے صفِ انبیاء کے ساتھ کے ساتھ ردیف ہے کے ساتھ فرش ادا کے ساتھ یہ کے ساتھ ردیف ہے اب کافی اور ردیف کی چس چانی نے میسم خدا حسین دی قسم میں چیلنج کر کے ادا پیان لختے جگر چاچا لختے جگر کسی کا بھی ایسا نہ ہوے گا ملتی ہو جس کی شکل رسول خدا کے ساتھ علی اکبر دے نوکر بولے علی اکبر دے نوکر دے حد بلند آوے اچے ہائے اللہ اکبر سلامت رہو اللہ چاچا نزلہ نے شہر آباد جی کا میرا ساتھ ملتی ہو آخری شیر تے یا علی مدد میں محنت کرنا تھوڑے واسطے پھر تسی بھی میرا حق نہیں رکھنا جتنا حق بنے مالک بخش سلامت رکھے مزید بخش رکھ جتنا حق بنے اتنا پہنچاویں تے یا علی مدد منبر دے اعلان پہلے گل نہ بچن نو سمجھاواں شوق نال میرا بیٹا آپ نے دیکھے نا ہم جہاں علم لگاتے ہیں نا علم کے ساتھ ایک مشق ہوتی ہے جہاں ویکھی ہو بولو علم نال یاسر پیر اپنا محلہ سنبھالے شیر بہت نہیں ہے بی بی میری مدد کر دے اج پڑھدا میں پہلی دفعہ پیروال پیاں تے شالا پیروال والے اوے بول لے جی میں انہاں دے مے آ رہے ماجد خان مشق دے نال علم دے نال ماشا چاچا مشق تے علم اکٹھے ہوندے ہن کلندر شیر پڑھدا پیا پتہ نہیں کون کس معیار تے بولے تو قدمت کھڑو کے بول خدا حسین دی قسم ہے علم والے دی قسم ہے تیری داد تھوڑی ہے گل بہت نہیں ہے میں اپنے قد تو بدنی گل تیرے حوالے پہ کردا منبر تے اللہ عزم و یقین و ہمت و صبر و رضا کے ساتھ صحرا میں ایک شخص کھڑا ہے خدا کے ساتھ ہم ہیں رسول پاک کی عبرت کے سوگوار ہم ہیں دیے کے ساتھ رمانہ ہوا کے ساتھ حر کو نصیب اوچھے سریا پہ لے گیا حر کو جگہ ملی ہے صفِ انبیاء کے ساتھ لختے جگر کسی کبھی ایسا نہ ہو گے گا ملتی ہو جس کی شخص رسول خدا کے ساتھ مجلس کی جوتیوں میں جگہ مل گئی مجھے میرا مصلی لگ گیا فرش ادا کے ساتھ تو مشق و علم علم تے مشق مشق و علم کی ہے یہی تمثیل افتخار ننی سی ایک بھتیجی ہے اپنے چچا کے ساتھ اللہ اکبر ہاتھ بلند ہو گئے اونچے ہائے علی اللہ مالک مشق و علم کی ہے یہی تمثیل افتخار سلامت ننی سی ایک بھتیجی یا علی ننی سی ایک بھتیجی اپنے باؤں مارے مسلمانہ حسین دے اکبر کو گھٹ بندہ ہائے کیتی ہے تکو پتہ تے ہائے نہیں کیتی حسین دا کتنا نقصان ہویا ہے اے ذکر دا قرآن نہیں اے میرے سر تے حسین کربلا دے میدان وچ کوئی امام تو دعا کر دے نا حسین کہندے قاتل کوئی بد دعا نہیں کیتی اللہ جانے کتنا اوکھا ہے اکبر دی لاش تے اکبر دا خون الودا سر چا کے جھولی چ رکھ کے آدا دے تے اکبر انشاءاللہ اونے بچرے مرن جائے تے کوما اکبر تیرے بعد جہان تے خاتے
اکبر تیرے بعد حسین جی نہیں جی آقا مخدوم دادا پتر دے شاہ رہے عزادار ہے عزادار میں نوکر میں نوکر خلوص والے عزادار ہوں تسیں آ دیو جلدی نہ کر میں مولا دے منبر تے کھڑا میری کوئی حیثیت نہیں سب تو کم مطالعہ والا لا کر میں طالب علم ہاں میرا علمی دعوی نہیں لیکن میں اتنا ضرور جاننا تیرے امام حسین فرماندے پتھر دل لے او بندہ جن دے سامنے میں دا اکبر پڑی وے تے او ہائے نہ کرے حسین دے میں تو بہت پیارا ایمان دیا شکر آیا حسین دے میں اکبر دا چہرہ ویکھ ویکھ کے جیندا شبیر دے میرے ارمان میں اکبر دے بال کھڈاواں حسین دے اکبر کربلا وچ تیری لا یا حسین یا حسین یا حسین جولی پہلا آزاد مصائب دی یونیورسٹی دے ناں ہے بابا صابر شاہ سرکار انہاں دے پگ دے وارث بابا غیور شاہ جی آ گئے تساں جملہ آکھے جو پتر نال اتنا پیار آ سی ادھی ادھی رات ویلے قدم وی اس دا رکھدا ہی متا اکبر جاگ نہ پاوے اکبر دی نیند خراب نہ ہووے اکبر بے چین نہ ہووے اتنا پیارا ہے لا میں جملہ پڑھدا باوے شہانے ہونے کی تائید حاصل کر کے چچو نیر 18 سال دا اکبر ہا ایک رات شفیع اکبر دے حجرے جایا حسین پتر دا سینہ پیا چمدا ہا یا اکبر دی اکھ کھلیے اکبر دے بابا ادھی رات دے ویلے حکم کرو میں حاضر ہو گیا ہا میرے حجرے چ اس رنگ چ کیوں ہو حسین اکبر تے آج میں تو دیتا ہے جدہ دا تو دنیا پہ آئے ہیں میں حسین ساری رات تیرا سینہ او اکبر ماتا یا حسین ہائے علی اکبر جھولی پہلا آگا جی بڑے آرام نہ دو جملے پڑھ سام بڑے آرام نہ اللہ اکبر اللہ اکبر چلو ہک بیٹ کرنا بزرگ زاکرین چو جب پر ایک عزادار دیا کہ تو ہن جاوے اس دی میری نجات دا ذریعہ خدا ہے حسین دی قسم ہے تساں حکم کیتا ہے میں نہ پڑھا میں تائی منبر چھوڑ ونجا عزادار آو تہجد گزار آو حسین دے اکبر دے ماتمی آو ہن میں وین پیا کرنا کوئی ایسا ماتمی نہ ہوے جدی جوانی علی اکبر دے صدقے ہوے تے بھائی جان ماتم نہ کرے بزرگ دا کرین منبراں تے رو رو کے پڑھدے ہن او ماں پیو تری برباد ویندے تے مر پے پتر جوان ہن جدی موت ہوتے ہر خرچ ہوئے اوٹی شادی دا سامانے جیڑا ہائے نہیں کرتا سر تلے کرے شاہ چھکن لگا پھال بچے تھائے کل مر پھل حیرانے ودا ملکل موت حسین کو آکے پھر اکبر دا انجنے پڑا میں علی اکبر بھائی جان کوئی ماتمی ماتم نہ کرے چجو نہیں ارینج ہو نہیں سکتا میں مصائب اج تاں پیا پڑھدا اج آونا شام دے قیدی دا جنازہ اج تے تن ذاکرہ کولو سنے جو بھرا بھرا دی کمر دا زور ہوندا آمد کو جملہ سناوا جدا عباس لتھا حسین دی کمر ٹوٹی اے جدا اکبر لتھا سجاد دے ہتھ کمر تے آ روتے آجا اکبر کلا کیتی وینا ہے او اکبر میں شام دیا آتا ہاتھ پکڑا ہے ہاتھ پکڑا ہے لگتا رہا ہاتھ پکڑو یار کوئی ہوں گے کیم بہن کو ملا ہے برداشت نہیں ہونا پڑا میں جملہ پڑا میں جملہ چاچے گلدار خدا دی قسم ہے اکھا نال جنازے بٹھے رہے اللہ نہ کرے چچو نے یری ہے بھرا کر کیا جوان پتر مر جانے پیو دا تصور پیو پتر دے جنازے دے رنگا پیو ہوئے کوئی ہوئی بہارا دے ہے کوئی ہوئی سر دے چھا پڑے دے کوئی اسی ٹھنڈا پانی پیندا ہے نہ کوئی قرآن کی قسم ہے اللہ کی پوری کہنا چاچا پہلا تے آخری غریب پیو حسین حسین اکبر کے جنازے تے رہندا پیا کوئی حسین تو تماچا مرے گا ماتا کوئی حسین تو پتھر مرے گا